کاٹن دا سوٹ پا کے گرنٹی دا سوٹ پا کے جوان دھیاں تے بھیڑی کو تو گھنون شادی حالج ون کے اتھا دیکھ تو تا انتے بیٹھے ویٹر تے وتے کرنن اتھا غیر اللہ آلے پاسے توجہ کر میرے آلے پاسے اتھائی نمبر مل دین اتھائی غلط کاریاں دینین اتھائی غلط نگاہ اڑ دین ودوں دے تو بعد یہ ناک چار دیواری دے اندر جو میں دھی کو گھر والے ہی بیٹھا اے ٹچ موبائل دیتے کہ دیواراں دا کوئی فائدہ کو نہیں کہیں کہیں لے میں کچھ جملے یاد آویں زینب کبرا دے او بازار شام دا ماحول نہ بنا شادی دے حال دے اندر اگلے دن ایک عالم دین نے جمعہ دے خطبے چ جملہ آکھے انہاں دی امانت میں تواڈے تک پہنچان لگا امیر حسن شاہ جی سادات و پیش نماز ہو قبول کرے انہاں دا جملہ اور جمعے دے خطبے چ انہاں آکھیا جس بیٹی نو گھر دی چار دیواری وچ جا کے موبائل دے دیتا ہے نا او قد اونچی کرن دا ڈرامہ نہ کرے اللہ تو نباد رکھے جس گھر بیٹی موبائل دے دیتا ہے جوان نہ ہو وہ اگر اونچی قد دا ڈرامہ کردا ہے بہانہ کردا ہے تو بہانہ ہے ساری دنیا تو گھر دے دیتی جو کچھ زمانے چھو رہی ہے جو کچھ ماحول چھو رہی ہے وہ تو